فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ جدوں مشرکین مکہ نے بیت اللہ دا ایویں غلاب پھڑ لیندے نے تے چاہیدا تے اے سی نا آندے اللہ تیرا نبی سچا ہے سانو منن دی توفیق دے، تے مشرک نو عقل نہیں ہوندی، اے آن کے بیت اللہ دا غلاب پھڑ کے تے اپنیاں زباناں چوکی آندے نے، اے نہیں آکھیا اللہ تیرا نبی سچا ہے سانو منن دی توفیق دے، بلکہ آندے نے پاویں تیرا نبی حق تے وے اسی نہیں من دے، اسا نہیں مننا۔ آ قرآن جے قرآن اللہ فرماندے نے وَإِذْ قَالُوا اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم۔ کہن لگے پاویں تیرا نبی سچا ہے اسی نہیں من دے، یہ تھی بس نہیں آندے نے فَأَمْطِرْ عَلَيْنَا ساڈے تے پتھراں دا میہ پا اسی نہیں من دے۔ یہ کون کہہ رہے ہیں؟ مشرکین مکہ کہہ رہے ہیں پاویں تیرا نبی حق تے وے پاویں تیرا پیغمبر سچا ہے اسی نہیں من دے، ساڈے تے پتھراں دا میہ پا دے یا عذاب بھیج دے۔ عرشاں تو آواز آوندی ہے میرے آ محبوبہ وے کتھے آگے ملتزم نہ چمبڑ کے کی پہ آندے نہیں جتھے میں کدی دعاواں رد نہیں کیتیاں۔ اللہ سانو بھی اتھے چمڑن دی توفیق دے، اللہ مکے مدینے دیاں رونقاں واپس لوٹا دے۔ بابا جی شمشان منو کیڑے ویلے یاد آئے جدوں ایویں ہاتھ اتے پیندے نے نا تے دھیان تاں ہوندا ہے تے بندے دا سینہ بیت اللہ دے سینے نہ فٹ ہو جاندا تے جیڑی ٹھنڈ اوتھے پیندی ہے او ماں دی گوچ وی نہیں پیندی۔ آندے نے اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے، اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجواں نال دو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا، تیرے بنا کون میرے سچے خالقا۔ ہنجو لڑی سمسام نو پرو لین دے، اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے۔ اے منیا میں تیرے بوئے وچ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائے کے وہ سجدہ نہیں، پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے، اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے۔ گل بڑی با کمال جے آندے نے دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا، حجر اسود سنے ایک ایک چیز چملا، منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے، اپنے بوئے وچ بیٹھ کے اللہ رو لین دے۔ اللہ اللہ ایتھے ہی مشرکین مکہ چمڑے نے آندے نے اللہ ساڈے تے پتھراں دا میہ پا عذاب بھیج دے، اسی تیرے نبی نو نہیں مندے پاویں حق کے۔ اتو آواز آندی ہے محبوبہ ویکھے نہ کتھے آ کے کی پہ آندے نہیں تے انہاں دیاں دعاواں جتھے میں موڑدا نہیں، لیکن اے ملتزم نہ چمبڑ کے بھی عذاب منگن گے، اے تیری ذات دی خصوصیت ون نے۔ پہلی خصوصیت ہے سونیا وما کان اللہ لیعذبہم وانت فیہم، سونیا جتھے تیری ذات ہووے اوتھے عذاب اسی بھیج دے ہی نہیں، جتھے تھوڑی ذات
حاضر ناظر ہوئے زندہ ہوئے اتھے عذاب نہیں آؤندے میرے نبی دی ذات رحمت سونیا تیری ذات نو رحمت بنایا وما ارسلناک الا رحمت للعالمین سونیا جتھے تھوڑی ذات ہوئے اتھے عذاب نہیں ہوندے کیوں تھوڑی ذات رحمت ہے جتھے رحمت ہوئے اتھے زحمت نہیں ہوندی انہیں تو پتہ ہے لگدا لاہوریو جتھے نبی دی ذات حاضر ناظر زندہ اتھے عذاب مشرقین مکہ ملتزم نہ چمبر کے بھی منگن میں ہن سوال کرنا اگر پاکستان چ نبی دی ذات حاضر ناظر ایتھے عذاب کیوں نے بولو مہنگائی عذاب نہیں بولو 150 دے پٹرول ٹر گیا ہر غریب بندہ آٹا لین تو آواز آ رہے روٹی کتھے ٹر گئی ہے چینی کتھے چلی گئی عذاب نہیں قتل و غارت عذاب نہیں بادمنی عذاب نہیں ملک چ بادمنی کنی لوگ سڑکاں تے آئے جلوس کٹ دینے یہ جان نو رون ڈے نے عمران خان جی عمران خان بذاتے خود سب تو بڑا آزاد کیوں میرے بھائی جدے دور چ نبوت تے ڈاکا وجے مرزائیت نو کھلی چھٹی ملے تے پیغمبر دے صحابہ تے دشمن چوکا چ پونکن میرے صدیق نو پونکے کوئی عمر فاروق نو پونکے انہاں نو پٹا نہ پایا جائے یہ تو بڑا عذاب اور کی ہے اتھے عذاب ہی ہونے جتھے صدیق دی صداقت ہی محفوظ نہیں عمر دی عدالت ہی محفوظ نہیں عثمان دا شرم و حیا محفوظ نہیں اما عائشہ صدیقہ دا دوپٹہ محفوظ نہیں اور اسلام آباد اس چوڑے نے میرے صدیق نو گالیاں دیتی پرچہ نہیں ہویا بلکہ ملک چو بھگا دیتا گیا ہے میرے بھائی جتھے پیغمبر دے صحابہ دی عزت محفوظ نہیں نبی دی ختم نبوت محفوظ نہیں اس ملک چ بادمنی آئے گی مہنگائی آئے گی عذاب آؤں گے قتل و غارت ہوئے گی اگر نبی پاک دی ذات حاضر ناظر ہے پھر عذاب کیوں قرآن تے کہہ رہے جتھے سونیا تیری ذات ہوئے حاضر ناظر ہوئی اتھے عذاب بھیج دے نہیں تے اتھے عذاب کیوں یہ دا جواب میرے آقا علیہ السلام دی ذات جیڑی ہے وہ اپنی قبر پاک دے اندر موجود ہے ہونے تھے نبی پاک دی ذات حاضر ناظر ہے بیبیاں نو میک اپ کرا کے حوراں بنا کے مجلساں دے اندر بٹھایا جاندا ہے تے نال ایک کرسی ویلی رکھی ہے اللہ دے رسول آ رہے نے آمد مصطفیٰ مرحبا ایک پاسے میں ایتھے ہی بیٹھے نے دوجے پاسے آمد بیان پیا کرنا ہے تے نالے میرے پیغمبر نے تے پوری زندگی کسے غیر محرم عورت وال ویکھیا نہیں تے تو اج اپنیاں بیویاں اپنیاں بیٹیاں نو میں کی کما اس خطبہ جمعہ دے اندر جنوں حور بنایا ہے حور تے ایسی چیز ہے جدے اتے کائنات دی کوئی اکھ پہ ہی نہیں سکتی جنوں حور ملنی ہے انہیں ہی ویکھنی ہے لم یتمسہن انسن قبلہم ولا جان نہ کسی جن نے چھونا نہ انسان نے پیغمبر دی یہ تعظیم ہے نا یہ عزت ہے یہ توقیر ہے آئیے پہلی خصوصیت جتھے نبی دی ذات ہوئے عذاب دوجی فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا حدیث بھی آؤندی ہے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً اے میرے محبوب تسی کافہ تسی پوری دنیا واسطے نبی تے رسول بن کے آئے ہو اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ میرے نوح ایک قوم دے نبی بن کے آئے موسیٰ ایک قوم والا ہے
عیسیٰ آئے ایک قوم وال آئے، کوئی ایک ضلع دا نبی بن کے آیا، کوئی تحصیل دا نبی بن کے آیا، کوئی ڈویژن دا نبی بن کے آیا، کوئی شرق دا نبی بن کے آیا، کوئی غرب دا نبی بن کے آیا، کوئی شمال تے جنوب دا نبی بن کے آیا، کوئی 10 دا نبی بن کے آیا، کوئی 20 دا نبی بن کے آیا۔ جدوں میرے تیرے محبوب دیاں واریاں آئیاں، میرے محبوبہ تسی ضلع دے نبی نہیں، ڈویژن دے نبی نہیں، تحصیل دے نبی نہیں، شرق دے نبی نہیں، غرب دے نبی نہیں، شمال دے نبی نہیں، جنوب دے نبی نہیں، 10 دے نبی نہیں، 30 دے نبی نہیں، ایک خاندان کنبے قبیلے دے نبی نہیں، ایک علاقے دے نبی نہیں۔ میرا نبی زمین دا نبی ہے، آسمان دا نبی ہے، فرشتیاں دا نبی ہے، بلکہ نبیاں دا بھی نبی ہے۔ میرا نبی شجر دا نبی ہے، حجر دا نبی ہے، میرا پیغمبر جنگلات دا نبی ہے، سمندراں دا نبی ہے، آسمان دے ستاریاں دا نبی ہے، چند دا نبی ہے، سورج دا نبی ہے، شرق دا بھی نبی ہے، غرب دا بھی نبی ہے، شمال تے جنوب دا بھی نبی ہے۔ میرا نبی سارے جگ دا نبی ہے، عرش والے رب دا بھی نبی ہے۔ سونے جتوں تک میری ربوبیت ہوئے گی اتوں تک تیری ختم نبوت ہوئے گی، جتوں تک میری خدائی ہوئے گی اتوں تک تیری مصطفائی ہوئے گی۔ پھر میں کیوں نہ کہہ دیا ترجمہ ہو جائے، نبی کوئی ضلع یا تحصیل دائے، کوئی پورے صوبے دی تکمیل دائے۔ اوے نبی کوئی ضلع یا تحصیل دائے، کوئی پورے صوبے دی تکمیل دائے، کوئی شہر تے قصبے گراندہ نبی ہے، ساڈا نبی سارے جہاں دا نبی ہے، ساڈا نبی سارے جہاں دا نبی ہے۔ جے دنیا چو ہستی کوئی لا جواب ہے، او نبی محمد صلی اللہ علیہ وسلم رسالت معاب ہے۔ جے دنیا چو کوئی پتر کوئی بے مثال ہے، او عبداللہ تے آمنہ دا الال ہے۔ جے دنیا چو کوئی آلہ باپ لبا، او ہے فاطمہ الزہرا دا ابا۔ جے دنیا چو خامد کوئی نیارا، او عائشہ صدیقہ دا خامد پیارا۔ عقیدتی نہیں صرف اے فراڈے، جدر ویکھو مصطفیٰ دا ریکارڈے۔ اگے سن لو نا، جے کرداروں اچھا تے سب تو محمد، اچھی کہہ دیو، جے وعدے دا سچا تے سب تو محمد۔ جیڑا وعدہ میرے آقا کر دینے او دی خلاف ورزی نہیں کر دے۔ جے کرداروں اچھا تے سب تو محمد، بہت ہی جے وعدے دا سچا تے سب تو محمد، زیادہ حسین تے سب تو محمد، بہت ہی ذہین تے سب تو محمد، جے سب تو شفیق تے او بھی محمد، جے سب تو خلیق تے او بھی محمد، جے سب تو حلیم تے او بھی محمد، جے سب تو فہیم تے او بھی محمد، حیادار سب تو ساڈا محمد، بردبار سب تو ساڈا محمد، جے دنیا چو صابر تے ساڈا محمد، جہاں چو بہادر تے ساڈا محمد، جے دنیا چو زاہد ساڈا محمد، جہاں وچو مجاہد تے ساڈا محمد۔ مقام محمد دے کیا کہنے بلے، خدائی تو اتے خدا کو لو تھلے۔ صلی اللہ
علیہ وسلم. آئیے نمبر 3 یہ بھی شان میرے نبی نو ملی ہے کیڑی؟ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. یہ بھی عظمتاں اللہ نے عطا کیتیاں نے تے میرے نبی نو عطا کیتیاں نے. اگے چلا آئیے نمبر 4 ما کان محمد صلی اللہ ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. ختم نبوت دا آخری اسٹیشن بنایا ہے تے محبوبہ میں تھانو بنایا ہے. تھوڑے تو اگے ہن ختم نبوت دی گڈی چل سکدی نہیں. جننے نبی آئے ہر نبی نو اللہ نے نبوت دا تاج پہنایا تے میرے پیغمبر نو اللہ نے 2 تاج پہنائے، ایک نبوت دا ایک ختم نبوت. آئیے ذرا حدیث بھی سن لو. جگاں دے پیر فرماندے نے ان مثلی ومثل الانبیاء من قبلی کمثل رجل بنا بیتا فاحسنہ واجملہ الا موضع لبنۃ من زاویۃ فجعل الناس یطوفون به وَيَعْجَبُونَ لَهُ وَيَقُولُونَ هَلَّا وُزِئَتْ هَٰذِهِ اللَّبِنَةُ قَالَ فَأَنَا. جگاں دے پیر فرماندے نے فَأَنَا اللَّبِنَةُ وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ. اور دنیا دے لوگوں اس طرح نا قصر نبوت دا ایک محل بنے ہیں. سارا محل جڑا مکمل ہو جاندہ ہے وہ دے ایک کونے چ ایک اٹ دی جگہ باقی رہ جاندی ہے. جڑا آندا ہے محل ویندا ہے بڑا خوبصورت ہے، بڑا حسن و جمال دا پیکر ہے، محل بڑا سونا ہے تے ویندے نے ایک اٹ دی جگہ جڑی ہے وہ اجے وچ پئی ہے. اندر سمجھ نہیں آئی اے ایک اٹ دی جگہ کیوں چھڑ چھڑی ہے. آقا فرماندے نے دنیا دے لوگوں وہ آخری اٹ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ نے اس قصر نبوت دے محل نو آخری اٹ منو لا کے قصر نبوت دا محل مکمل کر دیتا ہے. ہن قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا. نواں نبی اوچی بولو، نواں نبی نہیں آ سکتا. قیامت آ سکتی ہے. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. ترجمہ ہو جائے ویکھ لو تسی اج لیٹ آئے ہو، میں ٹائم نہ آیا ہیں کیوں جی آپ صاحب. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانو چیر جا پار پہنچی. مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا. یہ بھی خصوصیت اللہ نے میرے نبی نو دیتی ہے. فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. اللہ اللہ ایویں
حرم تو اقصا دا سفر ہے تے آسمانی معراج کی ہے. فرمایا والنجم اذا ہوا. ہائے ہائے اے خصوصیت کسے نبی نو معراج کروائی ہے, چیخا چ سٹا کے کروائی ہے. کسے نبی نو معراج کروائی ہے کوہ طور تے بلا کے کروائی ہے. کسے نبی نو معراج کروائی ہے چھری تھلے لمیا پا کے کروائی ہے. کسے نبی نو معراج کروائی ہے چیخا چ سٹا کے کروائی ہے. کسے نبی نو معراج کروائی ہے سمندراں دیاں تہواں چ بھیج کے کروائی ہے. جدوں میرے تیرے محبوب دیاں واریاں آئیاں, میرے محبوبہ 14 طبق تیرے قدماں دے تھلے, 14 طبقہ تو اتے مصطفیٰ ہے, مصطفیٰ تو اتے میرے مصطفیٰ دا خدا ہے. والنجم اذا ہوا, کہہ جو سبحان اللہ. ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی علمہ شدید القوی. کہو سبحان. ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى. اے میرے پیغمبر دی عظمت, میرے آقا دی شان, میرے نبی دا مقام. اللہ اللہ اللہ. میرے پیغمبر دی عظمت اور شان اللہ واللو جبریل نو, ترجمہ ہو جائے بولو, اللہ واللو جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا, آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا. نالے 7 آسماناں دی سیر کر جا, نالے اپنی دس دسا جا, ساڑی سن سنا جا. چھتی جا جبریل نہ دیر لاویں, لے کے میرے محبوب نو انج آ جا. جبریل تو جاندہ نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں, دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں, آج الفتاں اس دلدار دیاں. آج جبریل ویکھیا وچ حجرے ہاں حضور آرام فرما رہے نے, اکھاں نیند وچ نے, جاگدا دل پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے. ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں, وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں. وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے. نکلے حجریوں باہر الحمد پڑھ دے, نال شوق دے وضو فرمان لگے. وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے. مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں. اج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں. ملک سب مبارکہ آخ رہے نے پورا پھل عقیدت دے وار دیاں.